یہ جان میری نہیں جان میری میری جان دی جان حضور ہے. ذرا چکیا کچھ سبحان اللہ. یہ جان میری نہیں جان میری جان دی جان حضور ہے. توحید جو مضمون اصل ادا عین عنوان حضور ہے. رب سنیا ہے پر ویکھیا نہیں. رب دی پہچان حضور ہے. چنگے عمل ایمان تجز راہی پر اصل ایمان حضور ہے. نعرہ دینال خطیب پاکستان فاضل جلیل عالم نبیل حضرت علامہ مولانا سید ایجاد احمد شاہ صاحب قادمی آپ دا استقبال کرو. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت. علماء حق اہل سنت والجماعت فیضان حجت الاسلام حضرت علامہ مولانا مفتی محمد ابراہیم صاحب سیالوی خطیب پاکستان سید ایجاد احمد شاہ صاحب قادمی لبیک لبیک لبیک. تاجدار ختم نبوت تاجدار الحمدللہ ماشاءاللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء الذي كان نبيا وآدم بين التين والماء محمدا المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين سبحان اللہ. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. تمام حضرات محبت نال ذوق نال شوق نال بلند آواز نال درود و سلام پڑھو چاہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ والا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا سید المرسلین والا آلک و صحابک یا رحمت للعالمین. قبلہ حضرت علامہ مولانا عنایت اللہ صاحب نے بھی توانو اس گل دا گلہ تے شکوہ دیتا بھئی جا کے باؤ بیٹھے آؤ مسجد دے اندر اللہ دے گھر دے اندر تے گم سم باونا مدہ نہیں آندہ بندہ اللہ تے اللہ دے نبی دے ذکر تے نبی دے غلامہ دا ذکر سنن واسطے آوے تے چپ کر کے بیٹھا راوے مدہ نہیں ذرا بولان دوا دے نال گونج پہ جاوے پتہ چلے حضور دے غلام حضور تے درود پہ پڑھ دینے الصلاۃ والسلام ذرا اونچی بات نال دوں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ والا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین والا آلک و اصحابک یا راحت العاش. حمد و صلاۃ و بعد لائق ست عظیم و تکریم سامعین و حاضرین خصوصاً بالخصوص زینت محفل استاد العلماء فاضل جلیل حضرت علامہ مولانا غلام محمد صاحب چشتی زیدہ مجدو فخر اہل سنت عمدۃ المحققین فخر المدرسین فاضل جلیل عالم نبیل حضرت علامہ مولانا صاحبزادہ محمد رشید صاحب سیالوی برادر مکرم جناب حضرت علامہ مولانا محمد اللہ بخش صاحب برادر مکرم جناب حضرت علامہ مولانا سردار صاحب فاضل جلیل استاد الحفاظ حضرت علامہ حافظ محمد عنایت اللہ صاحب برادر مکرم جناب استاد القراء حضرت علامہ قاری محمد طارق صاحب برادر مکرم جناب استاد الحفاظ حافظ خان محمد سیالوی صاحب دیگر معززین و سامعین و حاضرین آپ حضرات علم دے اندر ہیں کہ اجدی محفل
اللہ دے پیارے محبوب نبیاں دے سردار کریم نبی دی یاد دے اندر اور حضور دے لاڈلے بیٹے حضور غوث آدم جیلانی قطب ربانی محبوب سبحانی دی بارگاہ دی اندر محبت دے سلام پیش کرنے واسطے انعقاد پذیر ہیں. مبارکباد دے مستحق نے استاد القراء فاضل جلیل حضرت علامہ قاری محمد نصر اللہ صاحب سیالوی اور آپ دے تمام طلباء اہل محلہ جناب برادر مکرم حاجی محمد فاروق صاحب حاجی امان اللہ صاحب دیگر محلے دے جتنے بھی حضرات نے اور خصوصاً استاد العلماء حضرت علامہ صاحبزادہ محمد منیر سیالوی صاحب خطیب جامعہ مسجد یا رسول اللہ کہ جنہاں اجری سونی محفل دا اہتمام کیتا تو انہوں تے سانو ایک مرتبہ پھر لڑ کے مل کے باون دیا ایک پروگرام بنایا. اللہ تعالیٰ انہاں دی پاک محفل سجاونا تو ہاڈا سادہ مل کے باونا اپنی بارگاہ دی اندر منظور و مقبول فرمائے. خطاب حقیقت ہے بھئی خطاب ہوا ہے جو قبلہ مفتی اہل سنت حضرت علامہ صاحبزادہ محمد رشید صاحب سیالوی فرما چکے نے، لیکن آپ دے حکم دے نال اور حضرت علامہ قاری نصر اللہ سیالوی صاحب دے حکم دے نال میں بھی چند معروضات سرکار غوث پاک دی شان دے اندر عرض کرساں. دعا ہے اللہ تعالیٰ اولیاء کاملین دی محبت نصیب فرمائے. حضرت علامہ صاحبزادہ محمد رشید صاحب سیالوی دی تقریر دا لب لباب اور جو سارا مقصد ہے وہ اسے گل دے اندر ہے. آپ نے ایو چیز بیان کی تھی کہ جے چاہنا ہے تو مومن بڑھنا تے بن خدمتگار نبی دا، کس کم یار زکاة نمازاں جے کریں انکار نبی دا، جے توحید دی لذت چاہنا ہے تے پہلے کر اقرار نبی دا، کس کم آدم سجدے تیرے جنہ دل وچ تیرے پیار نبی دا. تساں نبی کریم دا ذکر سنیا جو حسنین دا نانا ہے، میں اس دا ذکر کرساں جو حسنین دا بیٹا ہے. سبحان اللہ محبت نال آکھو سبحان اللہ. میرا ایک اپنا طریقہ ہے، میں اگلا نو بھی جگامنا ہے تے پچھلا نو بھی تے تھوڑا جہا کیوں کہ میرے تو بعد اس سارے علاقے دے عظیم محقق عظیم استاد حضرت علامہ پروفیسر صاحبزادہ محمد سعید صاحب سیالوی صدارتی خطبہ ارشاد فرمائے سن جاگ کے باؤ پتہ چلے نبی دا غلام نبی دے ذکر وچ آیا بیٹھے. سبحان اللہ تھوڑا جا محبت نال آکھ سبحان سبحان اللہ. دوستان گرامی اس قوم دا ذکر پہ کر دیا جس نے 15 سال اللہ دی بارگاہ دی اندر ایک دل دے اندر ہر روز قرآن دا ختم کیتا. 40 سال عشاء دے بودو دے نال فجر دی نماز ادا کیتی اور مادرداد ولی نے، لیکن فرما دے نے اللہ کریم نے مینو حسن و حسین دے گھر وچ پیدا فرمایا. مینو اس گل تے ناز نہیں، فرما دل مینو اس گل تے ناز ہے کہ درست العلم حتی سرت کتبا، فرما دن علم پڑھ دیا اللہ کریم نے مینو کتبیت دا مقام عطا فرمایا. سبحان اللہ. سرکار غوث پاک علم پڑھیا، علم پڑھ کے تے پھر رب دے دین تے نبی دے دین دا سلسلہ شروع کیتا. آپ بچے نے نوجوان نہیں 8 سال دی عمر ہے، ایک دل ناند دے پیچھے چل رہے نے تے ناند مڑیا تے عرض کر دے عبدالقادر رب نے تینو اس واسطے پیدا نہیں کیتا بلکہ تو نبی دا دین پڑھتے نبی دے دین دی خدمت کر. فرما دن میں ڈر گیا گھر آیا، میں مکان دی چھت چڑھیا تے میں جدو عرب والوے کیا مکے والوے کیا گھر گلال دی اندر ہے مکے والوے کیا تے میں نو میدان عرفات نظر آیا. اور اچھی وہاں اللہ سبحان
اللہ اکبر فرماؤ دن میں اتریا والدہ نو عرض کی تھی میری ماں نے فرمایا بیٹا اس تو بڑی کیڑی گل ہے جو تو نبی دا دین پڑھ اللہ اکبر فرماؤ دن میری ماں نے میں نو تیار کیتا میرا والد فوت ہوئے ہوئے 40 درم میری گدڑی بھی سیتے میں نو سینے نہ لایا فرمایا بیٹا میں تنو الوداع پائی کر دیا لیکن ہاں ایک گل میری سن لے اگر گل پکی بن لے عرض کی تھی اماں حکم کر فرمایا بیٹا خیال کریں کدی زندگی وچ جھوٹ نہ بولے سچ سے بنیاد رکھنا تیرا کم ہے کرم کرنا میرے رب دا کم فرما دن میں ماں نال وعدہ کیتا ماں نے فرمایا بیٹا جا رہی ہے آج تیری میری آخری ملاقات ہے بلکہ آویں گا میں دنیا وچ نہیں ہوواں گی یاد رکھ لے غوث آدم او ولی ہے جدی ماں بھی ولی جدا باپ بھی ولی جدا نانا بھی ولی جو آپ بھی ولی پیدا ہوئے تے رمضان دا روزہ پورا مہینہ نہیں رکھیا سبحان اللہ رمضان شریف دا مہینہ تے سرکار غوث پاک پیدا ہوئے تے والدہ فرمے دی انہیں میرا دن وچ کدی دودھ نہیں پیتا دن تے روزہ رکھے درداد ولی نے لیکن علم دین پڑھن جا رہے نے ماں نال وعدہ کیتا راستے وچ اللہ اکبر قافلے نال جا رہے نے بڑا مشہور واقعہ ڈاکوؤں نے حملہ کر دتا سارا مال لوٹ لیا حضور غوث آدم دے قریب ایک ڈاکو آیا عرض کی تھی بیٹا تیرے کول بھی کچھ ہے آپ نے فرمایا ہاں 40 درم میرے کول نے چلا گیا دوسرا آیا انہوں بھی اگل کی تھی وہ کہنے لگا بچڑا لوگ تے ڈاکوؤں کو مال چھپے دے تو زہر پیا کر دے فرمایا کل میں ماں نال وعدہ کیتا ہے میں سچ بولاں گا سبحان اللہ اچھی بات اللہ سبحان اللہ دوستا ڈاکو نے پکڑیا تے سردار کو رو لے گیا سردار نوی اگل نسی سردار نے جدو میرا جملہ سنیا تے کہنے بچڑا اسا توبہ کر دیا آپ فرماتے نے میں رب دی بارگاہ میں چرد کی تھی یا رب جلیل اے ڈاکو سٹ میری بارگاہ میں کھلو کے میرے ہاتھ توبہ پہ کر دینے تیری بارگاہ میں لانا عبدالقادر دا کم ہے قبول کرنا میں اور ربا تیرا کم ہے تکبیر نعرہ رسالت نعرہ غوثیہ پھر کی ہویا اللہ دے ولی دی نگاہ پئی بدلیا تے تقدیل بدر چھوڑی کلندر لاہوری دی روح تڑپی تے فرما دن نکاح ولی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر محبت اللہ سبحان اللہ حضور غوث آدم جیلانی قطب ربانی علم پڑھیا علم پڑھ کے عالم بن گئے بات نہیں کرتے ایک دن ستے ہوئے نے تے میرے کریم نبی تشریف لے آئے فرمایا عبدالقادر بیٹا بات کیوں نہیں کرتا عرض کی تھی حضور میں اجمیاں اے عربی نے فرمایا منہ کھولیا حضور نے 7 دفعہ میرے منہ وچ لعاب پایا اللہ اکبر حضور چلے گئے تھوڑی دیر گزری پھر ویکیا تے بابا علی آ گیا میں عرض کی تھی حضور فرمایا بیٹا وعد کیوں نہیں کردا میں عرض کی تھی جناب میں عجمی اے عربی نے فرمایا منہ کھول میں منہ کھولیا تے حیدر قرار نے 6 مرتبہ میرے منہ وچ لعاب پایا میں پوچھیا جناب نانا آئے انہاں 7 دفعہ پائے تساں 6 دفعہ پائے فرمایا بیٹا او نبیاں دا سردار ہے میں علی اس دے درد غلام سبحان اللہ سبحان اللہ قبلہ صاحب فرما رہے ہیں سردار صاحب کہ مولا کائنات میرے نبی دا ویر ہے لیکن زندگی وچ کدی بھائی نہیں آکیا یا رسول اللہ کر سبحان اللہ
اچھی بات نہ لاکھ سبحان اللہ دوستان گرامی بات شروع کیتا آپ دے بعد دی اندر بڑے بڑے لوگ آنے نے ہندو سکھ یہودی آنے نے تے اللہ دے ولی دا ماں سن دے نے تے بیک کے میرے نبی دا کلمہ پڑھ لے نے سبحان اللہ آپ نے بڑیاں نو کلمہ پڑھایا بلکہ کئیاں تے کرم کمایا اللہ نے اس مقام تے پہنچایا اللہ اکبر ایک دن بیٹھے نے ایک بندہ آیا عرض کی تھی حضور میرا باپ میں نو خواب وچ ملی ہے قبر دی اندر تکلیف دی اندر ہے عرض کرتا ہے میرے واسطے دعا کرو اللہ دے ولی نے فرمایا تیرا باپ میرا مرید ہے عرض کی تھی حضور میں نہیں جاننا فرمایا میرے نال محبت کردہ ہے عرض کی تھی محبت کردہ ہے تاں بھیجین فرمایا چل تو چلا جا میں رب دی بارگاہ میں عرض کردہ میرا رب کرم فرماوے گا حضور غوث اعظم نے اللہ دی بارگاہ میں ہاتھ اٹھا نیتے دعا کی تھی فارغ تے بندہ تے چلا گیا دوسرا دن آیا آپ نے پوچھیا جوان کیوں آئے عرض کی تھی جناب حضور میرا باپ میں نو خواب وچ ملی ہے اللہ نے تہاڈی دعا دا صدقہ اودی قبر نو جنت دا باغ بنا چھوڑیا میں کیوں نہ آقا میاں صاحب دی زبانی کہ مرد ملے تے درد نہ چھوڑے اوہ گن دے گنی کریدہ کامل پیر محمد بخیشہ تے لال بنا غوث نے پتھر دلال بنایا آپ کا مرید ہے بارگاہ میں چاند ہے ہاں یاد رکھ لے غوث اعظم نال محبت کر غوث اعظم نال محبت کرنے والا قبر میں جاوے گا تے اللہ کریم دی قبر نو جنت دا باغ بنا دے گا اشرف علی تھانوی کتاب لکھی جدنا افادات یومیہ اس دے اندر لکھ دے ایک شخص ہی بغداد دے رامن والا فوت ہویا اُدھے کول فرشتے آ گئے انہاں پوچھیا من ربوں کا تے اس کے آکیا اس آکیا میں غوث دا دھوبی ہوں ذرا اچھی بات نہ لاکھ سبحان جڑے ناراض بیٹھے ہو چپ بیٹھے رہو جڑے خوش بیٹھے ہو اچھی بات نہ لاکھو سبحان میرے غوث اعظم دے بارے عرض کردے میں غوث اعظم دا دھوبیاں دوجا سوال کیتا ماں دینوں کا کہندے میں غوث اعظم دا دھوبیاں تریجا سوال کیتا ماں قلت تقولو فی حق هذا الرجل تے انہیں آکیا میں غوث اعظم دا دھوبیاں ملازم نے کلور دا میرے نبی دا پنجابی دا شہر انہیں کلم چاہی تے کہندے مر گیا دھوبی غوث جلیلہ تے منکر نکیر ڈرایا کس دہے تو بندہ یارا تے خاتم ہنس کے ولایا ساڈا مرشد جیلانی آقا سید گیلانی حبدار ڈسد دوستاسی انہا اللہ والیاں نمنن والے جڑی انج نہیں کہندے میں ہن کر دیواں گا بلکہ اوتے کہنے نے میں رب کو دعا کراں گا تے رب کرم فرماوے گا حضور غوث اعظم ایک دن دریا دے کنارے تے چل رہے نے راستے وچ گزرے تے دیکھیا ایک عورت بیٹھی ہے جڑی روندی بیٹھی ہے حضور غوث اعظم نے پوچھیا بی بی کیوں پئی روندی ہے عرض کی تھی جناب 12 سال تھی گئے میرے بچڑے دی جان چڑی تے بن گئی ہے ہر روز نے دی نعمت بیڑا تر پوئے اللہ سبحان اللہ سبحان اللہ کئی لوگ
کہندے نے وہ جی مائی 11ویں نہ دتی تے غوث آدم دا بیڑا بڑھا دیتا اسا اس غوث دے منن والے نا اسا اس دے منن والے ہاں جس نے بیڑا بڑھے ہویا تار کے بکھایا غوث آدم بیڑے بڑھامن والا نہیں غوث آدم تے بیڑے تارن والا مائی نو فرمایا بی بی میں دعا کردہ تو گھر چلی جا ذرا ایک میرا رب کی میں کرم کرنا اچھی بات نہ لگ سبحان ناراض بیٹھے ہو یار محبت نہ لگ غوث آدم جیلانی نے فرمایا میں دعا کرتا ہوں اللہ کرم فرماوے گا اللہ اکبر ترمذی شریف دی حدیث میرے کریم نبی دا فرمانے لا يرد القضاء الا الدعاء فرمایا قضا نو بدل سکدی ہے تے دعا بدل سکدی ہے اور مومن دی دعا رب رد نہیں کرتا مومن دی دعا میرا رب قبول کرتا ہے مومن جدو بھی دعا کرے گا میرا رب دے ہتھانو خالی نہیں ولاوے گا غوث آدم نے ہتھ چا چھوڑے اللہ دی بارگاہ میں عرض کی تھی مائی گھر گئی بیکیا جدو گھر پہنچی تے بچڑے دی جان آئی بیٹھی ہے ملازم نے کلم چاہیے کہندہ جنج بچڑے دی ویڑے آئی مائی کر دی پئی دعا ہے غوث میرے دے لال پجیون جس بچھڑے سجن ملائے میں تیار بھی بنڈے سا میں تیار بھی بنڈے سا نالے لنگر پکے سا بیڑا پار جسے سے آدم ہے پیر سوڑا بدرے منیر غم خار نس دے دوستان گرامی غوث آدم نے بیڑا تاریا تے مائی گھر گئی بچڑا گھر بیٹھے وہ بچڑا کون سی وہ دوستا تیرے میرے پنجاب دی اندر گجرات شہر دی اندر حضرت شاہ دولت مدارے وہ اوہ دولت سی جنہوں غوث آدم نے تار کے بکھایا سبحان اللہ سبحان اللہ وہ گلاں پہلی گل گجرات دی اندر شاہ دولت مدار تے اتے قبر تی یا گل لکھی ہوئی قبر دے اتے پتھر دے اتے گل لکھی ہوئی ہے بھئی یہ وہ رب دا ولی ہے جنہوں 450 سال اللہ نے اللہ سبحان اللہ ایک گل دوجی گل ہے وہ جوان ہے جدہ بڑھا بیڑا غوث آدم نے تارے ہے سبحان اللہ تیسری تاریخ گجرات لکھی گئی ہے اس دے اندر بھی واقعہ موجود بعد لوگ کہنے نے وہ جی عقل نہیں مندہ مسلمان تیرا عقل مننے یا نہ مننے کرامت کہندے بھی اسے نو گل نو نے ایا کرامت ہوں دی ہے جنہوں عقل نہ مننے اسی تے اس غوث نو منن والے ہاں جڑا رب کو لو مگدہ رب دی بارگاہ میں چردہ کر کے بیڑا تھا اللہ اکبر حضور غوث آدم بیٹھے نے آپ دے کول ایک بندہ آیا اور کی دی جناب میری بچیاں نے تے اللہ کو نو دعا کریں آ رب میں نو بیٹا دے سبحان اللہ کدی نہیں آکھیا بھئی سانو ولی پتر دیندے نے میں نو رب دی عزت دی قسم ہے نقل سے استاد پڑھایا علماء بیٹھے نے مفتی اہل سنت استاد علماء حضرت علامہ فقیہ الاسر ولی کامل محمد ابراہیم سیالوی رحمت اللہ علیہ پوری زندگی ایو درس دینا گزر گئے کہ دیمن والا رب پر دیندہ یاران دے صدقے سبحان اپنے پیاریاں دے صدقے دیندہ عرض پیا کرداں اللہ اکبر حضور غوث آدم نو مرید عرض کردے جناب میریاں بیٹیاں نے دعا کرو ہاں اللہ میں نو بیٹا دے وے ہاں اللہ اکبر میرے غوث آدم نے دعا کی تھی فرمایا جا مریدہ میرا رب تیرے تے کرم فرماوے گا سبحان اللہ اللہ اکبر بیٹا دینا میرے رب دا کم اللہ اکبر پتر دینا میرے رب دا کم دھی دینا بھی میرے رب دا کم اللہ نے قرآن مجید فرمایا یحب لمن یشاء اناسا و یحب لمن یشاء الذکور سبحان اللہ
لیکن مولی اشرف علی تھانوی حکیم الامت علماء دیوبند دا بہت بڑا پیشوا خود لکھ دے اپنا دنیا تے آمن دا لکھ دے کہ میرا باپ بیمار ہے، میری ماں دی کوئی اولاد کوئی نہیں، میرے باپ دی اولاد کوئی نہیں۔ ایک دن میری نانی نے میری ماں نو پکڑیا، ایک ولی اللہ دی بارگاہ وچ لے گئیاں جدا نام ہے حافظ غلام مرتضی، عرض کر دیاں فقیرہ اسی تیرے در تے آئیاں، ادھا شوہر بھی بیمار ہے، اولاد بھی کوئی نہیں، دعا کریا اللہ انہوں اولاد بھی دے وے آئے دے گھر والے نو صحت بھی دے وے آئے۔ دوستان گرامی چل پئیاں، اللہ دے ولی نے دعا کی تھی تے وجد وچ آ گئے، فرمایا بی بی کہ دے ولی نہیں منگ دے رب کو لونے تے پھر اسوی دنیا وچ یا گل کر دیاں کہ خدا کے فضل سے ہم پر احسایا گو سے ہمیں دونوں جہاں میں ہے سہارا گو سے۔ اور سعادتی عقیدہ کے لحد میں جب فرشتے مجھ سے پوچھیں گے تو کہہ دوں گا طریقہ قادری ہوں میں، نام لیوا گو سے۔ میرے غوث آدم نے فرمایا جا چلا جا اللہ کرم فرماوے گا، ہر روز آندے آندو ریا جاندو ریا، اللہ کریم نے بیٹی دیتی، بندہ بڑا چترا جیو سی بچی نو چایا تے حضور غوث آدم دے در تے لے آیا، عرض کی تھی بابا جی اے اللہ دے ولی تسر دے دعا کی تھی اللہ تینو بیٹا دے گا تے میری تے بیٹی جمی ہے۔ حضور غوث آدم وجد وچ آ گئے، جذبے وچ آ گئے، فرمایا اچھا گل تیری بھی ٹھیک ہے لیکن بچی نو بلیٹ جا، گھر چلا جا، گھر جا کے ویکھے بیٹی ہے یا بیٹا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، گھر جا کے دیکھے بچی نو بلیٹیا، گھر گیا، اللہ اکبر، جدو کپڑا ہٹایا تے میرے رب نے پتر، سبحان اللہ سبحان اللہ، محبت نلاک سبحان اللہ، سبحان اللہ۔ اسی اس غوث دے منن والے جس نے آ کے دنیا دے اندر میرے نبی دے دین دی خدمت بھی کی تھی، بلکہ حضور غوث آدم اعلان فرمایا جڑا میرے نال محبت کر دے جتھے ہووے مشکل وچ ہووے آواز دیونا اس دا کام امداد نو پہنچنا میرا کام، سبحان اللہ۔ آواز مرید نے وے تے میں پہنچ جاواں گا، ہاں ہاں مشکل ہووی تکلیف آوی، حضور غوث آدم نو آواز نے کے وے پھر 11ویں کیوں منینے ہر مہینے مسلمان نعرہ تکبیر، نعرہ رسالت، استاد علماء حضرت علامہ پروفیسر صاحب سیالوی زندہ باد۔ ماشاءاللہ سبحان اللہ۔ ماشاءاللہ استاد العلماء فاضل جلیل عالم نبی محقق اہل سنت حضرت علامہ مولانا پروفیسر محمد سعید صاحب سیالوی دیدہ مجدو تشریف لے آئے، اللہ تعالیٰ آپ دی عمر دی اندر برکت عطا فرمائے اور قبلہ استادی والمکرم دا اے فیضان جاری راوے۔ حضور قبلہ استادی والمکرم جویں حضرت قبلہ نصر اللہ صاحب فرما رہے ہیں، حقیقت ہے کہ جسمانی لحاظ دنال آپ پچھڑن سری ورام فرمانے روحانیت دے اعتبار نال آوان دے شہر میں جاوا کمرے دے اندر بیٹھے ایسے میں قبلہ مفتی اہل سنت حضرت علامہ محمد رشید صاحب سیالوی نو عرض کر رہا ہم کہ ایک دفعہ میاں والی دے اندر ڈاکٹر شوکت سیالوی میاں صاحب سن، انہاں قبلہ استادی والمکرم نو عرض کی تھی بھئی جناب میری ہدایت اللہ خان دادے خیل دے نال ایک شرط لگی ہوئی ہے تے مسئلے دی سمجھ نہیں آندی تے مہربانی فرماؤ کدی میاں والی آؤ آنا تے سانو مسئلہ سمجھاؤ
اس میں بڑا تنگ کیتا ہوئے تے میری اس نال شرط لگی ہوئی ہے تے وہ شرط میں اس کی پوری کرنی ہے. آپ فرمایا میاں صاحب گل انہیں آ رہے کدی فقیر آسی انشاءاللہ جنہیں تیرا مسئلہ ہوتی تنو حل کر لے. استاد اتھو چلے. استاد علماء حضرت علامہ قاری سلطان محمود صاحب بھی آپ دے نال سن اور میں طالب علم خلیفہ بطور نال میانے محلے دے اندر ڈاکٹر حاجی شفاء اللہ خان سیالوی دے مکان تے پہنچ گئے. بیٹھک تے کافی دیر گزر گئی. میاں شوکت بھی بیٹھا. استادہ فرمایا بھئی تیرے سنگی کیر لے آسن اکھے جی آن دے پین. استاد علماء حضرت قاری سلطان محمود صاحب سیالوی فرمان لگے بھئی میں نو تے انج لگ دے جی میں حضرت اللہ کو مولی تیار پیا کریں دے تے مناظرے دی تیاری پہ کریں دے تے حافظ صاحب کے بن سی. استادہ نو فرمان لگے. آپ فرمایا قاری صاحب آمن دیو انشاءاللہ اسا نبی دے غلام بیٹھے آمن دیو کوئی مسئلہ نہیں. آ گئے اور دیوبندیاں دا بہت بڑا مناظر یونس نعمانی جدہ 4 مہینے بعد پھر قبلہ استادیوں والمکرم دے نال قمر مشانی دے میدان دے مناظر ہویا. او تے نال دے علماء دی جماعت تے حضرت اللہ دادے خیلوی تے کافی بندے آ گئے. بیٹھک بھری گئی. آپ فرمایا ہاں جی ہاتھ لیون لگے نا. آپ فرمایا بابا مولی صاحب با جڑی گل واسطے آیا ہو گل کرو بعد دی اندر ہاتھ ملسان توڑا سارا ہاتھ ملاونا کو نہیں تو سن بہو رہا بے گئے. بہرحال گل بات شروع تھی گئی. مولی صاحب گلاں کرن لگ گئے. میاں صاحب بھی گلاں کرن لگ گئے. استاداں پوچھیا بھئی کیڑا جھگڑا ہے خان صاحب تواڈا تے میاں صاحب دا؟ اوکے جی ساڈا جھگڑا ہے نبی دے علم دے اوتے. اساں آدیاں کہ نبی نہیں جاندا اللہ جاندا ہے. تواڈے میاں صاحب آدن بس ساڈا نبی اللہ دی عطا دے نال سب کچھ جاندا ہے. ذرا محبت نال سبحان اللہ. سادہ فرمایا حقیقت ہے سادہ بھی یہ عقیدہ ہے کہ سادہ نبی رب دی عطا دے نال کائنات دے ذرے ذرے نو جاندا ہے. ماشاءاللہ. بہرحال می مولی یونس بولن لگیا جناب اساں ثابت کرنا ہے. استادہ فرمایا مولی صاحب تو چپ کر با. کہنے لگا کیوں؟ آپ فرمایا پہلے تو اپنا مسلمان ہونا ثابت کر تے پیچھے اللہ سبحان اللہ. پہلے اسلام ثابت کر. تسا مسلمان ہی ساڈے نزدیک کوئی نہ ہو. تہاڈا عقیدہ ہے کہ نماز وچ نبی دا خیال آ جاوے تے نماز ٹوٹ ویندی ہے. ساڈا عقیدہ ہے جڑا اس عقیدے دا مالک ہوے وہ مسلمان نہیں ہو. بے شک بے شک. فرمایا تہاڈا عقیدہ ہے کہ نبی مر کے مٹی مل گیا ہے. الیاذ باللہ. تساں نبی دے بارے کیا کچھ لکھیا جو کچھ لکھ سکتے ہیں. پہلے اپنا مسلمان ہونا ثابت کرے سو تے پیچھے علم غیب. سبحان اللہ. مولی صاحب چپ کر گیا. آپ فرمایا دس جیڑی گل کرنی ہے اج مکا. اتھے بیٹھک وچ گلاں نہیں ہوندیاں. میں فقیر دا اعلان ہے میاں والی دے ٹبے ہو سن اور اعلان عام ہو سی نبی دے غلام سنن والے ہو سن. پاکستان چ جیڑا منگاونا ہی مولی منگا لے میں نبی دا غلام حاضر ہوں. اللہ سبحان اللہ. لیکن کیا جرت آئی. میں حضرت صاحب نو عرض کردا پیاں یہ گل جدوں استاداں کیتی نا کہ تساں اسلام ثابت کرو کتاباں جڑیاں کھولی بیٹھے ہن ٹھپیندے تے چہندے تے ونجن والی چلے گئے. اور کیا ہویا؟ استاداں فرمایا مولی شوکت میاں شوکت اج سانو تائیں پھساون دی کوشش کیتی آئی لیکن یاد رکھ لے نبی دا غلام کدی ہردا نہیں آ. جدی کن دے اتے پیر سیال دا ہتھ ہوئے جدی نگاہ غوث اعظم جیلانی قطب ربانی وال ہوئے خدا دی قسمیں کہے میدان وچ ہر نہیں سکدا. سبحان اللہ. دوستان گرامی آپ نے پوری زندگی ایک کوئی درس نتا کیا. آپ نے فرمایا کہ عشق سرکار کی ایک شمع جلا لو دل میں بعد مرنے کے لحد میں بھی اجالا ہوگا. محبت دل وچ رکھ تیرا دل صاف ہو جائے. ماشاءاللہ. دل وچ بغض نہیں ہوئے گا حسد نہیں ہوئے گا کینہ نہیں ہوئے گا. کیوں؟ تیری انہاں نال نسبت ہے جنہاں دنیا تے اس چیز نو مٹا کے بے شک بے شک. کیا ہے یہ او بندہ یہ او درس دے سکتا ہے جس دے دل وچ یا نبی دی محبت ہوئے یا رب دی محبت ہوئے تے نبی دی آل دی محبت ہوئے تے نبی دے صحابہ دی محبت. سبحان اللہ. اور سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ
آپ فرماندے میرے نال محبت کر میرے نال عقیدت رکھ مشکل آوی تکلیف آوی آواز نے میں تیری امداد نو آوے اللہ تعالیٰ غوث آدم دی تینو میں نو محبت عطا فرمائے میں گل پیا کردہ ہوں کہ یارویں کیوں منینے ہیں حضور غوث آدم ہر مہینے حضور دا چند دی یارانو ملاد منینے اللہ فرمایا عبدالقادر تین ہر مہینے میرے یار دا ملاد منایا قیامت تین میں تیرے نا دیاں یارویاں مناوا اللہ تعالیٰ اولیاء کاملین دی محبت نصیب فرمائے اس مسجد نو اس مدرسے نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے اور قبلہ استانی والمکرم دی قبر تے کروڑ ہا رحمتہ نزول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ